अभी हमारे इस चैनल कारी याकूब फैसलाबादी को सब्सक्राइब करें और साथ ही बेल के आइकॉन पर क्लिक करें। जज़ाकअल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुह। अल्हम्दुलिल्लाहि वस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وقال النبي صلى الله عليه وسلم من صلى علي واحدة فصلى الله عليه عشرا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. محمد کے جس دل میں الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی. کرے جو اطاعت محمد کی دل سے اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی. بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا محمد سے جس کو عقیدت نہ ہوگی. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ مالک العلام ذل جلال والاکرام واسطے، درود و سلام آقا دو جہاں پیغمبر رحمت رحمت کل ہادی السبل خاتم الرسل جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ واصحابہ وصحبہ وسلم واسطے ذی وقار معزز دوستو بزرگو بھائیو اور جتھو تک مج ناچیز عدنا جے طالب علم دی قرآن و حدیث والی بات اللہ تے او دے رسول والی بات پہنچ رہی ہے سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں دعا ہے کہ اللہ مالک الملک ساڈا سب نہ دا اس نیکی دے معاملے دے اندر اکٹھے ہونا سننا سنانا محنت کرنا ہر بندے دا اپنا اپنا اپنی اپنی طاقت دے مطابق اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. موسم خراب دے پیش نظر بھی احباب میں دیکھ رہا ساں ذرا دوڑ دوڑ کے آ رہے سن. اللہ تعالی ساڈا ساریاں دا اپنے گھر دے اندر اکٹھے ہونا اللہ تعالی ساڈی نجات دا ذریعہ بنا دے. میرے مستقل سامعین نو پتہ ہے ایک مضمون شروع کیتا کہ امت پر نبی صلی اللہ علیہ وسلم کے حقوق جدے وچوں کچھ چیزاں بیان ہو سکیاں پہلے خطبے دے اندر کہ امتی دا حق کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو سچا نبی تسلیم کرے. دوسری بات اے سی کہ آپ صلی اللہ علیہ وسلم دے نال والہانہ محبت کرے. اور تیسری بات پچھلے خطبے دے اندر بیان کیتی کہ آپ صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری نو اپنی زندگی دا لازمی جز سمجھے. اور اگے چوتھی بات کہ جان مال اولاد ہر چیز دی قربانی کرن تو دریغ نہ کرے. ایسا حق آپ صلی اللہ علیہ وسلم دا. پھر اگلی بات پنجویں بات آپ دا طریقہ اور آپ دی سنت آپ دا اسوہ حسنہ او دی حد الوسعہ ہر ممکن کوشش دے اندر اس چیز دی پیروی کیتی جائے اور انہوں اپنایا جائے اپنی زندگی دے اندر. اگلی چھٹی بات کہ سنت نو زندہ رکھنے دے اندر کردار ادا کیتا جائے. اور اگلی بات ستویں بات جڑی اج میں بیان کرنی ہے او درود و سلام اور لازمی طور تے پڑھیا جائے انشاءاللہ جے دے تے بحث ہوئے گی انشاءاللہ. اور پھر اٹھویں بات اصحاب رسول اور اہل بیت دے نال محبت. نویں بات ناموس رسول صلی اللہ علیہ وسلم دا دفاع. اور اگے دسویں بات عقیدہ ختم نبوت تے کار بند ہو جائے. اے امتی دے حق نے کہ اللہ دے نبی دے اتے ادا کرے اپنے آپ نو اس چیز دے اندر لازم ٹھہرائے. آؤ اللہ دا قرآن پڑھیے. مالک الملک نے فرمایا درود دی اہمیت تھوڑی جی سنیے اللہ دے قرآن دے کولو. مالک الملک نے فرمایا بڑی مشہور آیت کریمہ فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. یقیناً بلا شبہ اللہ تے او دے فرشتے اپنے نبی تے درود بھیج دین. سبحان اللہ اپنے نبی تے درود بھیج دینا. اللہ دا درود کیے تھے ابہام پیدا ہو گیا اللہ اپنے نبی تے درود کس طرح گھلاندا ہے نا. اللہ اپنے نبی تے رحمتاں دا نزول فرماندا ہے اللہ دا درود ہے. فرشتیاں دا درود کیے فرشتے نبی دے دراجات دی بلندی دی دعا کیتا کر دیں. اے فرشتیاں دا درود ہے ایمان والیاں دا درود. اگے اللہ نے فرمایا یا ایوہ الذین آمنو صلو علیہ وسلموا تسلیما. ایمان والے
اپنے نبی تے درود و سلام دا نظرانہ عقیدت پڑھیا کردن سبحان اللہ. اے ایمان والیاں دا درود اے مختصر درود. ایمان والے جدوں اپنے نبی دا نام سن دین تڑپ کر کے کہندن صلی اللہ علیہ وسلم. اے مختصر درود پڑھیا کردن اگے دی تفصیل بیان کرنے آنا. اللہ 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 میرے محبوب صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کرام دے اندر تشریف فرما. اللہ دے نبی نے فرمایا اللہ اخبرکم بابخل الناس. اے صحابیو میں تہانوں لوگاں دے وچوں سب تو بخیل بندے دی خبر کیوں نہ دواں. صحابہ نے عرض کیتی اللہ دے نبی جی سانو دس دتا جائے کہ لوگاں دے وچوں عوام الناس دے وچوں سب تو زیادہ بخیل بندہ کیڑا ہے. نا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی کثر و تسلیم نال دھلی ہوئی زبان نے موتی پھرولے. آپ فرمان لگے من ذکرت عندہ فلم یصلی علیہ. جس بندے تے میں محمد دا ذکر تے تذکرہ کیتا جائے او میرے تے درود نہ پڑے فذالک ابخل الناس. صحابہ یاد رکھ لو میری امت دے وچوں لوگاں دے اندروں سب تو گندا تے سب تو بخیل بندہ اوئے جڑا میرے تے درود نہیں پڑھدا. ہاں اللہ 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 یاد رکھو سن دے جاؤ. بخیل بندہ جنت دے اندر داخل ہونا تے درکنار. بخیل نو تے جنت دی ٹھنڈی ہوا بھی نہیں لگے گی. ہاں استغفر اللہ نعوذ باللہ. جدو نبی دا نام آئے تڑپ کر کے کہہ دیا کریے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. یہ ایسا عمل ہے اسی نبی تے درود پڑھنے ہاں ساڈی ذاتی طور تے دنیا بھی سور جاندی ہے آخرت بھی سور جاندی ہے. ہاں اے لمبیاں حدیث لمبے دلائل لمبیاں باتاں مختصر بات کر کے اگے بات کریے. اگے ایک حدیث پاک مینوں یاد آ رہی ہے لیکن وقت مختصر ہے. میں کہ تھوڑے جے فضائل بیان کر دیے درود پاک دے. سب تو پہلی بات جڑا بندہ درود پڑھ دے اللہ تعالی او دے تے اپنی طرفوں چار انعامات فرمان دین. کتنے انعامات؟ چار انعامات. کیڑے کیڑے؟ سب تو پہلی بات لمبی حدیث میرے نبی منبر تے جلوہ فروز ہوئے آمین کیا او دے اندر ایک بندہ ہو حضرت جبریل امین علیہ السلام نے عرض کی تھی اللہ دے نبی جی جڑا بندہ ایسا بندہ جی دے تے تہاڈا نام لیا جائے تہاڈے تے درود نہ پڑے او بندہ او دی ناک خاک لود ہو جائے تباہ و برباد ہو جائے او بندہ برباد ہو جائے او بندہ ذلیل ہو جائے او بندہ بدبختی دی علامت بن جاندہ ہے جڑا تہاڈے تے درود نہیں پڑھدا. اللہ دے نبی نو عرض کیتی گی سونیو کہہ دیو آمین. اللہ دے نبی نے آمین فرما دیتی. درود پڑھنا ایمان دا لازمی جز تے لازمی حصہ ہے. نا درود پڑھن تو بغیر ایمان مکمل مل نہیں جے ہو سکدا. مگر آخر تن جا کر کے دسانگا درود کس طرح پڑھنا ہے. نا سب تو پہلی بات اللہ تعالی درود پڑھنے والے دے درجات بلند فرمان دین. ہاں دوسری بات اللہ تعالی درود پڑھنے والے دے گناہ نو معاف فرما دین دین. ہاں تیسری بات اللہ درود پڑھنے والے تے اپنی رحمت دا نزول فرمان دیں. ہاں چوتھی بات کہ اللہ درود پڑھنے والے تے اپنا سلام بھیج دیں.
ہاں اللہ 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 درود پڑھنے دی فضیلت سمجھ دے جاؤ نا. اگلی بات پنجویں بات میں دیتے ایک حدیث بیان کر کے جاواں. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا, میرے سر نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا, من صلی علیہ واحدتن, جو بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھ دے اللہ تبارک و تعالی فصل اللہ علیہ اشرن, اللہ تعالی اس بندے تے 10 رحمتاں دا نزول فرما دے. مسلم شریف دی روایت. دوسری بات میرے نبی نے فرمایا کہ اللہ تبارک و تعالی اس بندے دیاں 10 نیکیاں لکھ دین دین, ہاں اس بندے دے 10 گناہ معاف فرما دیتے جاندے ہیں. جنت دے اندر اس بندے دے 10 درجات نو بلند کر دیتا جاندا ہے. ہاں جنت دا درجہ میرا تہاڈا دنیا والا درجہ نہیں بلکہ جنت دا ایک درجہ زمین تے آسمان دے درمیان ہی فاصلے جتنا درجہ ہے. ہاں مطلب کہ اگر بندے دا درجہ زمین تے اگر درود نبی پاک تے پڑھدا ہے تے آسمان جنا فاصلہ 10 گنا جنت دے اندر بلند کر دیتا جاندا ہے. ہاں درود پڑھنے دی فضیلت. اللہ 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 اگلی بات سن دے جاؤ نا, جیڑا بندہ نبی صلی اللہ علیہ وسلم تے درود بھیج دائے اللہ دے فرشتے او دے اتے دعاواں دا نزول فرما دین. ہاں او دے واسطے دعاواں کر دینے اللہ دے فرشتے. اللہ دے فرشتے زمین تے چکر لگایا کر دین. بڑی پیاری حدیث میری نظر چ گزری مطالعہ کردیاں کردیاں, اللہ دے فرشتے زمین تے ٹولیاں بنا کر کے گروہ بنا کر کے زمین تے چکر لگایا کر دین. پھر دیکھ دین جیڑا بندہ اللہ دے نبی تے درود و سلام پڑھ دے اللہ دے فرشتے او دے تے دعاواں بھیجن لگ پیندن. ہاں ایک سپیشل ڈیوٹی لگی ہوئی ہے نا. اگلی بات سن دے جاؤ نا, مختصر کر کے حدیث دا مفہوم بیان کیتا, جو بندہ نبی پاک تے درود پڑھ دے انہوں دنیا آخرت دے سارے غم بھلا دیتے جاندن. ہاں دنیا آخرت دے سارے غم او دے دور کر دیتے جاندے ہیں سبحان اللہ, اور آخرت دے سارے معاملات نوں نجات حاصل ہو جاندی ہے. اٹھویں بات کہ اسی نبی پاک تے درود پڑھنے ہاں, اے درود نبی پاک تک ساڈا پہنچایا جاندا ہے. ہاں درود و سلام نبی صلی اللہ علیہ وسلم تے پہنچایا جاندا ہے. نویں بات سن دے جاؤ نا کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ساڈے درود و سلام دا سانو جواب دین دین. ہاں صحیح حدیث تو مفہوم حدیث. مختصر وقت دے اندر بات نو مکمل کر دیا نا کہ دسویں بات سن دے جاؤ, بروز جمعہ خصوصی طور تے مسلمان نو درود پڑھنے دا حکم ہویا ہے. ہاں میں اس کر کے جمعے دے دن زیادہ گزارش کیتا کرنا کہ پڑھیے جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ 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 درود کس طرح پڑھنا ہے, کتے فیصل آباد دے مولوی دے لکھے ہوئے الفاظ والا درود نہیں پڑھنا, کسے دنیا دے علامہ تے فہامہ دے منتخب کردہ لفظاں والا درود نہیں جے پڑھنا, کسے میری تیری گل دے پیچھے لگ کر کے دین اپنے کولو بنا کر کے درود نہیں جے پڑھنا, بلکہ درود او پڑھنا ہے ضرور پڑھنا ہے مگر مسنون پڑھنا ہے جڑا اللہ دے نبی نے اپنے صحابہ کرام نو سکھایا. حضرت عبی رضی اللہ تعالی نو حاضر ہوئے آ کر کے عرض کر دینے, اللہ دے نبی جی تسی سانو نماز دے اندر التحیات دے اندر تشہد دے اندر سانو تسی سلام دا طریقہ تے سکھلا دیتا, اسی جدو کہنے ہیں السلام علیکہ ایوہن نبی
اسی نبی پاک جی تہاڈے تے سلام بھیج دینے آ مگر درود کس طرح پڑھیا کریے؟ اللہ دے نبی نے فرمایا صحیح بخاری شریف دی روایت امام محمد بن اسماعیل بخاری اپنی صحیح بخاری دے اندر لے کر کے آئے نا فرماندے کہ اللہ دے نبی نے فرمایا تسی پڑھیا کرو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ہاں فرمایا اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اے نبی پاک دا سکھلایا گیا درود کیوں نہ جدو وقت ملیا کرے زبان خاموش ہوئے اپنی زبان نو درود دے درود دے لفظاں دے نال تر کر لیا جائے اعمال نو نیکیاں دے نال بھر لیا جائے اپنے پلڑے نو گناہاں تو صاف کر لیا جائے اور جنت دے اندر درجات بڑھا لے جان. ہاں جدو وقت ملے درود ابراہیمی دا وظیفہ کریا کریے اللہ اللہ اللہ. اگلی بات سن دے جاؤ نا درود نہ پڑھنے والا بندہ درود نہ پڑھنے والا ہائے افسوس اس بندے تے ماریا گیا بندہ او جڑا نبی پاک تے درود نہیں جے پڑھدا. ہاں اللہ دے نبی نے فرمایا پہلی بات لمبیاں احادیث وقت مختصر ہون دی وجہ تو بات نو مختصر کر دے جائیے اس بندے نو اللہ دے نبی نے فرمایا او خاک لود ہو جائے مطلب کی خاک لود ذلیل و خوار ہو جائے بندہ جڑا بندہ میرے تے درود نہیں جے بھیجدا. دوسری بندہ دوسری بات جڑا بندہ میرے تے درود نہیں بھیجدا بدبختی دی علامت درود نہ پڑھنا بدبختی دی علامت اللہ اللہ اللہ. تیسری بات او بندہ رحمت الہی تو دور کر دیتا جاندا ہے. ہاں جڑا بندہ درود نہیں پڑھدا حضرت حسین بن علی رضی اللہ تعالی نہما میرے نبی دے نواسا محترم کیا بات مخدوم زادہ سیدنا حسین بن علی رضی اللہ تعالی نو بیان فرما دینے جڑی چوتھی وعید میں دسن لگیا درود نہ پڑھنے والا بندہ اللہ دے نبی نے فرمایا جس بندے تے میرا نام لے جائے میرا ذکر کیتا جائے وہ میرے تے درود نہ بھیجے درود نہ پڑھے کل قیامت والے دنوں بندے نو جنت دا راستہ بھلا دیتا جائے گا استغفراللہ جنت دا راستہ بھول جائے گا درود نہ پڑھنے والا اللہ اللہ اللہ. پنجویں بات سن دے جاؤ روز قیامت او دے واسطے شرمندگی ہی شرمندگی ہوئے گی ندامت ہی ندامت ہوئے گی نا. چھٹی بات اللہ دے نبی نے فرمایا ایسی مجلس جیڑی مجلس دے اندر اللہ دا ذکر نہ کیتا جائے اور او دے اس مجلس دے اندر میں محمد محمد صلی اللہ علیہ وسلم تے درود نہ بھیجیا جائے اس مجلس دی مثال تے گندے مردار بدبودار جانور دی مثال ہے جدے او وچ میرے تے درود نہ پڑیا جائے. ہاں اللہ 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 بات میں مختصر کر دے جائیے نا اللہ دا قرآن پڑھیے نا مالک الملک نے فرمایا یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ہاں ایتھے میرے والد محترم والد گرامی حضرت العلام قبلہ فرما دینا کہندے کی نے بھیجا تیرے تے درود تے سلام سونیا
भेजा तेरे ते दुरूद ते सलाम सोनिया। फरमांदे ने मेनू अल्लाह ने मेरे वालदे गिरामी फरमांदे ने मेनू अल्लाह ने रोजे रसूल ते हाजरी दी सआदत नसीब फरमाई। मैं सामने कड़ाओ करके अर्ज की करना, कहना भेजा तेरे ते दुरूद ते सलाम सोनिया, आया बन के तू रब दा इनाम सोनिया। भेजा तेरे ते दुरूद ते सलाम सोनिया। दो नई बातां मैं अल्लाह दे कुरान दे विचों साबत कीतियां। पहली बात दुरूद ओ सलाम वाली, अल्लाह ने अपने कुरान दे अंदर हुक्म इरशाद फरमाया। दूसरी बात अल्लाह तबारक व तआला ने अपने महबूब नु मबूस फरमा करके कुरान पाक अंदर फरमाया, लकद मन अल्लाह अलल मुमिनीन। अल्लाह ने अपने नबी नू मोमिना ते मबूस फरमा करके अल्लाह ने मोमिना ते अपना खास इनाम फरमाया। अल्लाह अल्लाह अल्लाह। इत अगे कोई जुमला पढ़ांगा, अपनी बात मकाइए। पत्तियां गुलाब घट तेरे रुख सार थी, पत्तियां गुलाब घट तेरे रुख सार थी, तेरी तशरीफ वद फुला दी बहार थी। हाँ आप हजरत हलीमा सादिया दी कच्ची कच्ची झोंपड़ी दे विचों गुजर जा, बकरियां नाल चरान जा, बकरियां नू कुछ मिले ना मिले मगर बकरियां थना दे थन जड़े दूध नाल भर करके वापस आंदियां। हाँ अल्लाह ने रहमतां ही रहमतां नाजल फरमा दितियां, जिथों जिथों गुजरदे गए जिथों जिथों जांदे गए अल्लाह अपनियां रहमतां अपने नबी दी वजह तो नाजल फरमांदा गया। अल्लाह ने फरमाया आखिरी आयत कुरान पाक दी मालिकुल मुल्क ने फरमाया, फरमाया फबीमा रहमति मिनल्लाह। रहमतां केड़ी तरफों? अल्लाह दी तरफों। ते असी अगर दुरूद पढ़िए एहो ही रहमतां साढ़े ते। अल्लाह तबारक व तआला सानू नबी मोहतरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ते दुरूद पढ़ने दी तौफीक अता फरमाए। वमा अलैना इल्लल बलागुल मुबीन।